حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کیسا وقت آ گیا ہے کہ لوگ اس ذات دے بارے تنقیدہ کر دینے او دی شان دے وچ جناب علی تنقیس کرن دی کوشش کر دینے جنہاں نو اللہ تعالیٰ نے شاناں ہی بڑیاں اونچیاں عطا فرمائیاں نے پوچھیا اے ابن عباس اے عبداللہ او کیڑیاں شاناں نے جڑیاں حضرت علی نو اللہ نے عطا فرمائیاں نے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے ذرا خیبر دا دن تے یاد کرو نا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے رات نو اعلان فرمایا اے بڑے حملے ہو چکے نے لیکن جناب علی خیبر دا قلعہ فتح نہیں پیا ہوندا صبح میں اسلام دا چنڈا اس بندے نو عطا فرماواں گا کہ جڑے بندے دے ہاتھ دے اوتے اللہ کریم فتح عطا فرماوے گا تے اس بندے دے نال اللہ بھی محبت کردا ہے اللہ دا رسول بھی محبت کردا ہے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے حضور دے اس فرمان تو بعد جناب علی سارے صحابہ جناب علی یہی اڈیق لا کے بیٹھے سن یہی تمنا تے آرزو رکھ دے سن کاش صبح اسلام والا چنڈا مینوں مل جاوے تے جیڑی شان تے عظمت ہے وہ میرے مقدر دے وچ آ جاوے لیکن جدوں جناب علی صبح دا وقت ہویا میرے تیرے نبی نے فجر دی نماز پڑھائی فجر دی نماز تو بعد سلام پھیرن تو بعد میرے نبی نے فرمایا این علی علی کتھے نے علی کتھے نے صحابہ اکرام نے عرض کی تھی یا رسول اللہ علی دیاں اکھاں خراب نے حضرت علی دے کولوں تے اکھاں کھولیاں نہیں جاندیاں میرے آقا علیہ السلام نے فرمایا جاؤ ذرا حضرت علی نو لے کے آؤ صحابہ اکرام گئے حضرت علی نو لے کے میرے تیرے پاک نبی دی بارگاہ وچ حاضر ہوئے حاضر جدوں ہوئے میرے آقا علیہ السلام نے اپنا لعاب دہن مبارک جناب علی اپنا تھک مبارک کڈ کے حضرت علی دیاں اکھاں تے لایا حضرت علی فرماندے نے حضور دے لعاب دہن مبارک لگن دی دیر سی میریاں اکھاں پہلے نالوں بھی زیادہ روشن تے منور ہو گئیاں وہ اکھاں تے جناب علی جدوں لعاب دہن مبارک لایا پہلے نالوں بھی زیادہ منور ہو گئیاں نے روشن ہو گئیاں نے درد جاندا رہیا تکلیف جاندی رہی آپ فرماندے نے اے حضور دے لعاب دہن دی جناب علی اے برکت سی پھر مینوں ساری زندگی کدے اکھ دے وچ درد ہویا ہی نہیں اے حضور دے لعاب دہن مبارک دی برکت سی بعض لوگ یہ بھی کہندے نے کہ حضور ساڈے جے سن اے دا لعاب اگر کسے دی اکھ دے وچ لا دتا جائے تے بندہ انا ہو جائے بندہ انا ہو جائے لیکن اے تے میرے تیرے نبی دی شان ہے نا حضرت علی دیاں اکھاں کھل دیاں نہیں سن اکھاں آئیاں سن آشوب چشم حضرت علی دیاں اکھاں خراب سن لیکن حضور دا لعاب دہن لگیا حضرت علی فرماندے نے پہلے نالوں زیادہ روشن بھی ہو گیا تے پرد کے کدے درد ہویا ہی نہیں پرد کے کدے تکلیف ہوئی نہیں تے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے اج لوگ اس ذات تے تنقیداں کردے نے انہاں دی شان دے وچ تنقیس کردے نے کہ جنہاں نو اللہ تعالی دے محبوب نے پھر چنڈا عطا فرمایا پھر حضرت علی نے اسلام والا چنڈا اٹھایا اور خیبر دے قلعے دے اوتے حملہ فرمایا تے اللہ کریم نے انہاں دے ہاتھ دے اوتے فتح عطا فرما دتی مسلمانوں فرمایا پھر میرے تواڈے پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے چادر پھیلائی چادر دے تھلے مولا کائنات حضرت علی المرتضیٰ نے چادر دے تھلے حضرت سیدہ فاطمہ الزہرا نے چادر دے تھلے جنتی نوجواناں دے سردار حضرت سیدنا امام حسن و حسین رضی اللہ تعالی عنہما نے خود میرے تواڈے پیارے آقا علیہ السلام چادر دے تھلے نے اے پنج تن پاک چادر دے تھلے نے کہ میرے آقا علیہ السلام نے اتے چادر پھیلا کے اللہ تعالیٰ دی بارگاہ وچ عرض کیتی اللہم ہاؤلائی اہل بیتی فاذھب عنہم الرجس وطہرہم تطہیرا میرے
آقا علیہ السلام نے انہاں ہستیاں دے اتے چادر نو پھیلایا، چادر نو پھیلا کے اللہ تعالیٰ دے محبوب نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی مولا اے بھی میرے اہل بیت نے، اے بھی میرے اہل بیت نے، انہاں تو ہر طرح دی ناپاکی نو دور فرما کے انہاں نو انج پاک کر دے جویں پاک کرن دا حق ہوندا ہے۔ فرمایا کہ اے بھی شان، اللہ اکبر یا رسول اللہ، یہ بھی شان حضرت علی نو اللہ تعالیٰ نے عطا فرمائی کہ حضور چادر دے تھلے اے جناب علی چوں ہستیاں نو اپنے نال اتے چادر اوڑھ کے میرے آقا علیہ السلام نے فرمایا اللہم ہؤلاء اہل بیتی، مولا اے بھی میرے اہل بیت نے، مولا اے بھی میرے اہل بیت نے، انہاں تو ہر طرح دی ناپاکی نو دور فرما دے اور انہاں نو انج پاک فرما دے کہ جویں پاک کرن دا حق ہوندا ہے۔ سنو جناب علی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے لوگ دی شان دے وچ کمیاں کرن دی کوشش کردے نے، لوگ او دے خلاف زبان درازیاں کردے نے کہ جنہاں نو اللہ تعالیٰ نے یہ شان عطا فرمائی ہے کہ جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم غزوہ تبوک دے واسطے روانہ ہون لگے میرے آقا علیہ السلام نے حضرت علی نو فرمایا اے علی تسی ایتھے ہی رہیا جے تے ایتھے رہ کے میرے اہل بیت دا بھی خیال رکھیا جے تے باقی معاملات دا بھی خیال رکھیا جے۔ حضرت علی دیاں اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے کیونکہ حضرت علی اللہ دی راہ دے وچ جہاد دے نال بڑی محبت رکھدے سن، اللہ دی راہ دے وچ جہاد دی بڑی تڑپ رکھدے سن۔ جدوں حضرت علی رون لگ پئے میرے آقا علیہ السلام نے حضرت علی کو پوچھا اے علی خیریت ہے تسی کیوں رو رہے جے؟ حضرت علی عرض کرن لگے یا رسول اللہ میرا بھی دل کردا ہے میں بھی جنگ تے جاواں، اللہ دی راہ دے وچ جہاد لڑا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے علی کیا تسی اس گل تے راضی نہیں کہ میرے نال تہاڈی وہی نسبت ہے کہ جیڑی نسبت حضرت موسیٰ دے نال حضرت ہارون دی سی، جیڑی حضرت موسیٰ دے نال حضرت ہارون دی، لیکن حضرت ہارون نبی سن، اے علی میرے تو بعد نواں نبی کوئی نہیں، اے علی تسی نبی نہیں لیکن نسبت میری تہاڈے نال وہی ہے کہ جیڑی حضرت موسیٰ دے نال حضرت ہارون علیہ السلام کہہ لئے سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ فرمایا اے وہ ہستی جدے خلاف لوگ کی گلاں کر دیں، اللہ اکبر کبیرہ۔ پھر حضرت علی کے پسینے سے پھول بنتے ہیں، یہ حضرت علی دی شان، حضرت علی دا مقام ہے، علی کے پسینے سے پھول بنتے ہیں، انہی کے نقش قدم سے اصول بنتے ہیں۔ علی کی شان پوچھنے والوں ذرا سنو، ان کے بچوں کی سواری خود رسول بنتے ہیں۔ یہ حضرت علی دی شان ہے کہ